چنگے سجن ہون کجھ مکدا ای نہیں، توڑے کول ایمان تاں ہووے۔ او کم کوئی نہیں سنگت دی واہی ورگا، مشتاق دے آن تاں ہووے۔ تے توڑے راج بھنبھور دا وہہ لوے، توڑے تک مکران تاں ہووے۔ او مر گیا وی قبر تے رش رہندا اے، او بندہ کجھ انسان جے ہووے۔ او ٹر گیا وی قبر تے رش رہندا اے، تے بندہ کجھ انسان جے ہووے۔ تے ہر قبر تے نہیں ایہہ شال چڑھدے، تے میلے لگدے نہیں سبھاں ڈھیریاں تے۔ تے دیوے ایہناں مزاراں دے رہن بلدے، قابو پا جو لین ہنیریاں تے۔ او آہندے نے، قابو پا جو لین ہنیریاں تے، تے اپھڑ رکھاں۔ جیہدے کول میرے ورگے کول ہے ہی کجھ نہیں، اوہدے آستانے تے آؤنا کہنا، جھوٹی سننی۔ تے او آہندے نے، اپھڑ رکھاں دے ول کوئی ویکھدا نہیں، تے جھومے وجدے نے پھلیاں بیریاں دے۔ او ساڈے کول نہیں عمل دی راس ربا، تے بخشش ہوئے گی رحمتاں تیریاں تے۔ گلاں بنا نہیں دلاں وچ او چھیک پیندے، تے چھیکاں باجھ نی موتی پروئے جاندے۔ بنا پتراں جگ تے نہیں جے لوکو ناں رہندے، تے باجھ دولتاں دھونے نہیں دھوئے جاندے۔ تے کرماں باجھ نی کھیڈدے او لال گودی، تے جھولے پا نہیں جھول جھلوئے جاندے۔ خوشی باجھ نہ لباں اتے آؤن ہاسے، تے دکھاں باجھ رون نہیں روئے جاندے۔ تے ددھاں باجھ نہ کھیر طعام پکے، تے جاگاں باجھ نہیں ددھ جموئے جاندے۔ بلداں باجھ نہیں جاندے او لوکو کھوہ گیڑے، تے کھیتاں باجھ نہیں بیج بوئے جاندے۔ تے تیغاں باجھ نہ جان میدان جتے، تے پانیاں باجھ چھون نہیں چھوئے جاندے۔ تیغاں باجھ نہ جان میدان جتے، تے پانیاں باجھ چھون نہیں چھوئے جاندے۔ تے موتاں باجھ نہ قبراں وچ ہون واسے، تے اکھیں ویکھیا جے اوتھے موئے جاندے۔ مجھاں باجھ نہیں پچدے او لوکو رج کدھرے، تے بھیڑاں باجھ نہیں سجن ٹوہے جاندے۔ تے جدوں بندے تے آن مصیبت بندی، تے انگ ساگ اودوں سارے ٹوہے جاندے۔ رب قصوراں باجھ نہیں بندہ اوئے قصور مندا، تے رب باجھ نہیں عیب لکوئے جاندے۔ تے بابا قصور مند کہندا، آہندا ستا اٹھ کے کوئی نہیں خوش ہویا، او بڑے ستے جگا کے ویکھیا اے، کتے جیہا نہیں وفادار کوئی، ٹکر سکا وی پا کے ویکھیا اے۔ تے گھر مالک دا کدی وی چھڈ لگدا نہیں۔ او بڑی وار تڑا کے ویکھیا اے، او طوطا جدوں وی چھڈیے اڈ جاندا اے۔ طوطا جدوں تک، پنجرا کھول کے تے ویکھ، طوطا جدوں وی چھڈیے اڈ جاندا اے۔ او بڑیاں چوڑیاں پا کے ویکھیا اے، ڈنگ مارنوں سپ نہیں کدی رہندے۔ او بڑیاں ددھ پیا کے ویکھیا اے، تے بنا مطلب توں کوئی نہیں یار بندا، بڑے یار بنا کے ویکھیا اے، تے واہ واہ کر کے سارے ٹر جاندے۔ او بڑے گون سنا کے ویکھیا اے، تے مزہ کوئی نہیں رب دے ذکر ورگا، بڑے واجے وجا کے ویکھیا اے، تے مسجد آکھدے رب دا گھر ہوندا۔ شاہ جی، مسجد آکھدے رب دا گھر ہوندا۔ او بڑی وار میں جا کے ویکھیا اے، مینوں کسے نہیں آکھیا آ بہہ جا۔ مینوں کسے نہیں آکھیا آ بہہ جا۔ او بڑے متھے گھسا کے ویکھیا اے۔ تے رب دا گھر کی اے؟ قلب مومن دا رب دا گھر ہوندا، جنہاں جنہاں جھاتی پا کے ویکھیا، سید شبیر حسین شاہ رحمت اللہ علیہ۔ ہیں؟ قلب مومن دا رب دا گھر ہوندا اے۔ او جنہاں جنہاں جھاتی پا کے ویکھیا اے، اوڑک چھڈنا ای جگ قصور مندا، بڑی عمر ہنڈا کے ویکھیا اے۔ تے رت جوانی تے بہار حسن دی کوئی کوئی رکھدا جر کے تے صبر کر کے۔ ایہہ جیویں گجراں دے منڈے ہوئے یا راجپوتاں دے منڈے ہوئے، ایہہ جوانی سامنی بڑی اوکھی اے۔ ایویں دل کردا لڑن نوں، جوانی چڑھی ہووے تے۔ ہیں؟ ایویں بندے نال کھہن نوں دل کردا اے۔ جدوں بندہ جوان ہووے نا، تے بندے دا دل کردا اے کہ میں ایہدے نال لڑاں۔ تے بابا قصور مند آہندا، رت جوانی بہار حسن دی، او کوئی کوئی رکھدا اے جر کے تے صبر کر کے۔ ہیں؟ سؤ ہویا بگھیاڑ مریلا، عمر دی بازی ہر کے تے ہر کم کر کے۔ ہسنا خدا بخشا، او چپ کر جا نا، مسیتے رہنا واں۔ اوہنے کہیا کوئی چوری چاری، اوہنے کہیا توبہ کر لئی، مسیتے رہ۔ بھئی ہن توں مسیتے ہی رہنا، توں کیہڑے ڈنگر کڈھ کے سکھ متھیر توں ایتھے پہنچ جانا۔ ہیں؟ تے آہندے نیں، سؤ ہویا بگھیاڑ مریلا، عمر دی بازی ہر کے تے ہر کم کر کے، ہوئی کمزوری ہتھ ڈنگوری، اٹھدا بہندا ای مر کے تے ہتھ گوڈیاں تے دھر کے۔ قصور مندا بہکل کدے نہیں وگدے۔ شرط اے، قصور مندا بہکل کدے نہیں وگدے، پوچھ کندھی تے دھر کے تے بنے چڑھ کے۔ تو اوہ کہندے نیں، گھوڑے بھجدے نیں نکاں نوں تے ویکھ سائیاں دے ککھاں نوں۔ گھوڑے بھجدے نیں نکاں نوں تے ویکھ سائیاں دے ککھاں نوں۔ کچا ددھ جو پیون والے تیل نہیں ملدے پٹاں نوں۔ کچا ددھ جو پیون والے تیل نہیں ملدے پٹاں نوں، تے ماں بھین دی سار نہیں ہوندی کنجراں بھنڈاں نٹاں نوں۔ تے واہڈی پھانڈی شاہ جی اوکھی نہیں جے زمینداراں تے جٹاں نوں۔ تے دل میرے نوں چاء بڑے نیں، میرا وی دل کردا میں سید شبیر شاہ بن جاواں، میرا وی دل کردا میں بلھے شاہ بن جاواں، میرا وی دل کردا نا کہ میں قلندری مقام تے پہنچ جاواں، میں قطب مقام تے، لیکن ایہہ راہ بڑا اوکھا اے۔ دل میرے نوں چاء بڑے نیں، عشق دے اوکھے راہ بڑے نیں۔ تے لک لک چوریاں کھاوے رانجھا، قیدو کول وی داء بڑے نیں۔ تے کھچاں نوں کوئی پچھدا نہیں گا۔ بندیاں دے لوک کرن حیا بڑے نیں، تے شاہ جی سوہنیاں صورتاں والے ہوندے بے پرواہ بڑے نیں۔ تو بات ایہہ کہ آہندے نیں، چن چڑھے ہوئے کدی نہیں چھپدے، گرو چھپدے نہیں وچ چیلیاں دے۔ چن چڑھے ہوئے کدی نہیں چھپدے، او گرو چھپدے نہیں وچ چیلیاں دے۔ تے بچہ شیر دا چھڈیے وچ بھیڈاں، بھیڈاں نال پھردا وانگ لیلیاں دے۔ بچہ شیر دا چھڈیے وچ بھیڈاں، بھیڈاں نال پھردا وانگ لیلیاں دے۔ تے جیہڑے سکیاں پتراں دے سیک ہوندے، کدوں ہوندے جے درد متریلیاں دے۔ جیہڑے سکیاں پتراں دے سیک ہوندے، کدوں ہوندے جے درد متریلیاں دے۔ او لون لا کے دھوویے لکھ واری، کوڑے رہن سواد کریلیاں دے۔ تے ہر چیز اصل نوں بھالدی اے، ددھاں نال سواد گجریلیاں دے۔ تے جیہڑے بجھ نہاریاں کھان گھوڑے، کدوں تھکدے نال دوبیلیاں دے۔ جیہڑے بجھ نہاریاں کھان گھوڑے، کدوں تھکدے نال دوبیلیاں دے۔ تے خاص الخاص نہیں عاماں دے وچ بہندے۔ خاص الخاص نہیں عاماں دے وچ بہندے، عام مست رہندے وچ میلیاں دے۔ تے مرد نہیں میدان نوں کنڈ دیندے، او بزدل نسدے وانگ کھسریلیاں دے۔ مرد نہیں میدان وچ کنڈ کردے، او بزدل نسدے وانگ کھسریلیاں دے۔ تے خاندان کمی دا سنگ کاہدا اے؟ خاندان کمی دا سنگ کاہدا اے؟ او سنگ نہیں پھلاں تے کیلیاں دے۔ تے عزتدار نہیں برے نال گل کردا، برے یار بدمعاش کنجریلیاں دے۔ عزتدار نہیں برے نال گل کردا۔ ایتھے کھلوتا ہووے ایس کھیتر، چار کھیتر ول کے ٹر جائیدا بھئی یار اودھروں دی ہو جائیے، ایہنوں رہن نہیں دیو۔ عزت دار نہیں برے نال گل کردا۔ او برے یار بدمعاش کنجریلیاں دے، تے بانہواں والے ویر تے پہنچ جاندے، او تیرے ہر کوئی نال اکیلیاں دے۔ بانہواں والے بدلے لے لیندے، او تیرے ہر کوئی نال اکیلیاں دے، تے زراں والے قتل پچا لیندے۔ زراں والے قتل پچا لیندے۔ کیویں؟ او زراں والے قتل پچا لیندے، او لوبھ دے کے پیسیاں دھیلیاں دے۔ تے جے کر ونجھلی وجاؤن دا پتہ ہووے، سجن جا ملدے نہیں وچ بیلیاں دے۔ اجے کن دا نہیں سی نام عظمت، سسی پنوں محرم اوہناں ویلیاں دے۔ تے تگڑے ماڑے دی جگ چ سانجھ کوئی نہیں۔ جیہنوں شک ہووے اوہ وی لا ویکھے۔ تے لیڈر ووٹر دی دوستی ووٹ تک اے، جیہنوں شک ہووے اوہ وی پا ویکھے۔ تے تمے نہیں تربوز خربوز بندے، جیہنوں شک ہووے اوہ وی کھا ویکھے۔ تے بناں دولتاں شاہ جی کنجراں گھر جان مشکل، جیہنوں شک ہووے اوہ وی جا ویکھے۔ تے آہندے نیں 10 نوہاں دے نال کما دولت، 10 نوہاں دے نال کما دولت، راہ رب دے ونڈنی نہیں، کم کروں کمینیاں دا۔ اوہ حرام دی دے سارے چھٹے دے جاندے نیں پانی پی کے۔ تے ہتھاں دے نال کما کے دینا، اوہنوں میں سخی آہنا۔ تے 10 نوہاں دے نال کما دولت، راہ رب دے ونڈنی نہیں، کم کروں کمینیاں دا۔ تے عزتاں بناؤندیاں جاندیاں لنگھ عمراں۔ میں کہیا وی ڈاکٹر صاحب نوں کہہ رہیا ہاں، میں کہیا ڈاکٹر صاحب، تہاڈا جیہڑا کیتا ہے نا، ایہہ تہاڈے پتراں پوتراں نے لینا اے، ڈاکٹر امین صاحب دے پتر نے۔ تے آہندے نیں عزتاں بناؤندیاں جاندیاں لنگھ عمراں، ایہہ کم نہیں جے دناں مہینیاں دا۔ او لکھیا پڑھ کے سناؤنا، کبڈی تے دوڑ لاؤنی، ایہہ کم نہیں یار نبینیاں دا۔ تے عقل شکل شفاعت اے شاہ جی، پتر سب رب دیندا اے، ایہہ کم نہیں یار خزینیاں دا، خزانیاں نال نہیں لبھدی، ایہہ اللہ ہی دیوے۔ تے لو ویرو تے سجنو، سدا وسو، اسی عمر دی بازی ہار چلے۔ میں اس وقت دی ایہہ رباعی لکھیا چ مصرع، میں اپنی بیٹی نوں جدوں تحریر کردی سی ڈائری دے وچ، میں کہیا، دھیے، مینوں غسل دے دتا جائے گا، مینوں کفن پہنا دتا جاوے گا اور میں منجی تے لٹا دتا جائے گا، چادر پے جائے گی، پھل پے جان گے تے میرا قبرستان نوں سفر ہووے گا۔ تے میں کہیا، بیٹی، میں اپنی الوداعی لکھی اے تے لکھیا، لو ویرو تے سجنو سدا وسو، اسی عمر دی بازی ہار چلے۔ او ونج کر کے حرص تے لالچاں دے، لنگھ دنیا دا اسی بازار چلے۔ ونج کر کے حرص تے لالچاں دا، لنگھ دنیا دا اسی بازار چلے۔ تے رقماں سائیں دیاں دتیاں مک گئیاں۔ ایہڑی کھبے پاسے ٹھک ٹھک وجن ڈئی اے۔ رقماں سائیں دیاں دتیاں مک گئیاں، لیکھا دین لئی اوہدے دربار چلے۔ بلھے وارث دا پڑھ کلام شاہ جی، اسی محفلاں دی وی چھڈ بہار چلے۔ آہندے نیں نہیں بھلدے پنڈاں دے میلے نیں، جتھے باغ تے نہراں بیلے نیں، نہیں بھلدے پنڈاں دے میلے نیں۔ او کتھے ہل ہرنالی اے، نہ جوگاں وچ پنجالی اے، نہ حقہ سر پرالی اے، نہ کلری چگدے لیلے نیں، نہیں بھلدے پنڈاں دے میلے نیں۔ جتھے باغ تے نہراں بیلے نیں، نہیں بھلدے پنڈاں دے میلے نیں۔ نہ کامیاں دے کھوہ جتے نیں، نہ گادھیاں اتے ستے نیں، نہ ٹھک ٹھک کردے تکے نیں، نہ کھال دے مڈھیں کیلے نیں، نہیں بھلدے پنڈاں دے میلے نیں۔ جتھے باغ تے نہراں بیلے نیں، نہیں بھلدے پنڈاں دے میلے نیں۔ او کتھے گھوڑا کاٹھی اے، نہ نیزہ ہتھ وچ لاٹھی اے۔ او کتھے اودوں گھوڑے دے اتے ذیلدار نے ہونا یا سفید پوش نے ہونا، نال مراثی ہونا، تے ہن اوہ باڈی گارڈ رکھدے نیں۔ او کتھے گھوڑا کاٹھی اے، نہ نیزہ ہتھ وچ لاٹھی اے، نہ چودھری نال مراثی اے، نہ گرو تے نہ کوئی چیلے نیں، نہیں بھلدے پنڈاں دے میلے نیں۔ جتھے باغ تے نہراں بیلے نیں، نہیں بھلدے پنڈاں دے میلے۔ نہ چکیاں چرخے ڈھیرے رہے۔ جیہڑے بندے نیں، اوہناں نوں پتہ ہی نہیں چکیاں چرخے ڈھیرے کی نیں۔ نہ چکیاں چرخے ڈھیرے رہے، نہ دائرے بیٹھکاں ڈیرے رہے، نہ گدھا بھنگڑا پھیرے رہے، نہ لوکی بہن حویلے نیں، نہیں بھلدے پنڈاں دے میلے نیں۔ جتھے باغ تے نہراں بیلے نیں، نہیں بھلدے پنڈاں دے میلے۔ لوکی بھل گئے پھلے تے گاہواں نوں، نالے پنڈ دے کچیاں راہواں نوں۔ لوکی بھل گئے کہ ایہہ 40 سال دے منڈے نوں پچھو، پھلا ویکھیا ای؟ لوکی بھل گئے پھلے تے گاہواں نوں، نالے پنڈ دیاں کچیاں راہواں نوں، نالے کوڈی گھول تے باہواں نوں۔ اوہ سارے کرکٹ ہی کھیڈن ڈئے نیں، کوئی بانہہ پھڑدا، وینی پھڑدا ہن۔ لوکی بھل گئے پھلے تے گاہواں نوں، نالے پنڈ دیاں کچیاں راہواں نوں، نالے کوڈی گھول تے باہواں نوں۔ نہ جنگل جوہاں بیلے نیں، نہیں بھلدے پنڈاں دے میلے نیں۔ جتھے باغ تے نہراں بیلے نیں۔ نہ وہیار دڑوپے ٹوپے دا۔ کنے ویکھیا دڑوپا ٹوپا؟ جیہدی 60 سال دی عمر اے، اوہنے دڑوپا پڑوپی ویکھی اے، جیہڑی ہٹیاں تے ہوندی۔ نہ وہیار دڑوپے ٹوپے دا، نہ مانی پنڈ بھروٹے دا، نہ کرو ہتھ تے کان جے سوٹے دا، نہ دوانی دھیلے نیں، نہیں بھلدے پنڈاں دے میلے نیں۔ جتھے باغ تے نہراں بیلے نیں۔ نہ کھوہیاں ڈول تے بوکے رہے، نہ داتری رمبے ٹوکے رہے۔ نہ کھوہیاں ڈول تے بوکے رہے، نہ داتری رنبے ٹوکے رہے، نہ منادی پاہروں ہوکے رہے، نہ کسبی اٹھن سویلے نیں، نہیں بھلدے پنڈاں دے میلے نیں، جتھے باغ تے نہراں بیلے نیں، نہ واڈھیاں فانڈیاں لاویاں نیں، نہ دھوئیں کھراس تے آویاں نیں۔ رات نوں مربع کھلوتا، سویرے ویکھیا ناڑ ای ناڑ، ایتھوں کوئی شے ای نہیں۔ نہ واڈھیاں فانڈیاں لاویاں نیں، نہ دھوئیں کھراس تے آویاں نیں، نہ پینجے کھڈیاں بھٹھیاں تاویاں نیں، سب ہو گئے ویلم ویہلے نیں، نہیں بھلدے پنڈاں دے میلے نیں، جتھے باغ تے نہراں بیلے نیں۔ چھڈ دتیاں لوکاں ذاتاں نیں۔ آ رائے ونڈ گیا تے پنڈ دا نائی تے اوہنے باہر لکھیا، اوہنے لکھیا جی بھٹی ڈرائی، باجوہ ہیئر ڈریسر۔ اوہ دھوبی پنڈ میرے دا سی تے جا کے ویکھیا تے آہندے نیں بھٹی ڈرائی کلینرز۔ تے میں لکھیا، چھڈ دتیاں لوکاں ذاتاں نیں، سب کردے اچیاں باتاں نیں، نہ پاؤندے پچھے جھاتاں نیں۔ بڈھیاں نوں تے گچھی چک چک ایتھے موڈھے تے پڑا پے گیا سی۔ ہیں؟ نہ پاؤندے پچھے جھاتاں نیں، نہ خربوزے وانگ کریلے نیں، نہیں بھلدے پنڈاں دے میلے نیں، جتھے باغ تے نہراں بیلے نیں۔ گئیاں گزر پرانیاں رتاں نیں، نہ میڈھیاں تے نہ گتاں نیں۔ گئیاں گزر پرانیاں رتاں نیں، نہ میڈھیاں تے نہ گتاں نیں، نہ چادراں سراں اتاں نیں، پئیاں پھردیاں وانگر بتاں نیں۔ اوہ نظر نہ آؤندے ویلے نیں، نہیں بھلدے پنڈاں دے میلے نیں۔ نہ گھروٹ نہ اوکھلی مولی اے، نہ چھنا تھال نہ چوری اے، نہ گھڑا گھڑونجی مولی اے، نہ چاول پلون باڑے سیلے نیں، نہیں بھلدے پنڈاں دے میلے نیں۔ کتھوں لبھیے سسیاں سوہنیاں ہیراں نوں، نالے پنوں عزت بیگ تے رانجھے جیہے فقیراں نوں، نالے اسماعیل قلندر، دائم وارث شاہ جیہیاں پیراں نوں۔ اوہ شاعر ہڑھ دے ریلے نیں، نہیں بھلدے پنڈاں دے میلے نیں، جتھے باغ تے نہراں بیلے۔ لو۔ سلام۔